میڈیا سروس چینل یوٹیوب تے چل جائے یزدان شہید رسول اللہ وخاتم النبیین وقال اللہ بكل شيء ترجمہ سننا مولا فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے مرد دے حقیقی باپ او اللہ دے رسول و خاتم النبیین نبیاں نو ختم کرنے والے میں کی مطلب ہے کہ آمنہ بلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آجان دے بعد قیامت دیا کندہ تک واسطے رب نے نبوت دا دروازہ بند بھی کر دیتا ہے اور بولو اور کوئی نبی آ سکتا کیوں نہیں آ سکتا کہ میرے مصطفیٰ نو میرے خدا میں نبوت دا آخری اسٹیشن بنا کے بھیج دیتا ہے اور سمندری والے اگے نبوت کی گڈی چل نہیں سکتی میں کہا کرنا جی شاہین گڈی سیالکوٹ چلتی ہے وزیر آباد ٹھہرتی ہے سانگنے کھلوتی ہے فیصل آباد سٹاپ کرتی ہے اور بھی کئی جگہ سے سٹاپ کرتی ہے ہو سکتا خانے وال ٹھہرتی ہے اور میاں چلتی ہو سکتا ملتان ٹھہرتی ہوئے اور کئی جگہ سے سٹاپ کرتی ہوئے حیدرآباد ٹھہرتی ہوئے شاہین گڈی دا آخری اسٹیشن کراچی ہے جے کراچی دی اگے چلے سمندر دے وچ ڈب دیے ایویں میرے خدا میں نبوت دی گڈی چلائی کتے آدم تے کھلوتی کتے نوح تے کھلوتی کتے خلیل اللہ تے کھلوتی کتے ذبیح اللہ تے کھلوتی کتے کلیم اللہ تے کھلوتی اور بھی کئی اسٹیشنوں تے خطاب کیتا اور نبوت دی گڈی دا آخری اسٹیشن آمنہ دا لال ہے جویں شاہین گڈی کراچی تو اگے چلے سمندر دے وچ ڈب دیے کعبہ دے خدا دی قسم ایویں نبوت دی گڈی جو آمنہ دے نال دے اگے چلائے گا جہنم دے وچ ڈگ پڑے اگے گڈی چل سکتی اگے بولو گڈی چل سکتی پھر آخو اگے گڈی چل سکتی سمندری والے ایک بتی والا ٹرک اتوں کی پولیس چلن دینی رات نے اتوں لنگ دے تو پیسے وکھا کے فیصلہ آباد والی پولیس جان دیں اتنے کو نوٹ ناٹ وکھا کے ایک بتی والا ٹرک لہذا لنگ دے چنوٹ والی لندن دیں وہ ایک بتی والا ٹرک رات نو نہیں چل سکتا سی ایک تک والا نبی پاکستان چل سکتا بھی چلن دینا میرا بابا کے کہہ گیا کہ دوست نے مجھے یاد کرایا ہونے اللہ بابا جی سنسار دی قبر دے اتنے رحمت دی برخا برخا کروڑ کروڑ اللہ انڈیجین نصیب فرما فرمان دے میں جہانا دی رحمت کہاں کوئی نہیں سکتا جہانا دی رحمت کہاں کوئی نہیں سکتا جہانا دی رحمت کہاں کوئی نہیں سکتا محمد رتبے نو اور
ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکتا محمد دے رتبے لو، کوئی نہیں سکتا جہان دی رحمت، کہا کوئی نہیں سکتا ختم نبوت دا سالار نبوت دے بوئے نو ہے مار آیا، سبحان اللہ، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، اور پچھوں نبی جگ تے آ کوئی نہیں سکتا، اور پچھوں نبی جگ تے بولو آ کوئی نہیں سکتا، اور پچھوں نبی جگ تے آ کوئی نہیں سکتا، محمد دے رتبے پا کوئی نہیں سکتا، عرصہ تو آواز آؤندی ہے ماں کا ان محمد دن رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وقال اللہ بكل شيء علیم۔ اللہ سے کہا کرنا آدم آئے تے گئے، جدو آدم آئے تے گئے، جدو گئے تے نبوت گئی، نو آئے تے گئے، جدو گئے تے نبوت گئی، اور میرے برابر ہود آئے تے گئے، کعبہ دے خدا دی قسم جدو گئے تے نبوت گئی، خلیل اللہ آئے تے گئے، جدو گئے تے نبوت ختم ہو گئی، کلیم اللہ آئے تے گئے، جدو گئے تے نبوت گئی، یوسف کے نامی آئے تے گئے، جدو گئے تے نبوت گئی، اور جناب مسیح آئے تے سمانا نو گئے، جدو گئے تے نبوت ختم ہو گئی، پر آمنہ کا لال ایسا آیا تے 3 سال کے بعد دنیا تو گیا، پر کعبہ دے خدا دی قسم آپ تے گئے، لیکن نبوت کا سکہ اس وقت تک جاری رہے گا جب تک خدا دی توحید کا ڈنکا کائنات میں بجتا ہے۔ اجتماع ہے منڈی اندر، تمہیں پتا میری طبیعت کا یہ نعرہ مارنا، نعرہ مارو ناری نہ مارو، لوگ تو دیکھو نا غوث اعظم یا غوث اعظم دا نعرہ مارتے شرم نہیں کھاندے، تسی خدا دی توحید دا نعرہ مارتے نہیں حیا کردے، اللہ اچا ماریا گھر لوگوں پتا لگ گیا کہ خدا دی توحید دے شیر زندہ میں اور نبی دی سنت دے پیروکار زندہ میں۔ میں بس رہا ہوں میرے برادر، رب نے 4 مقامات سے آقا دے نام دا تذکرہ فرمایا، 2 سننے نے اور تیسرا نوٹ کر لے۔ آواز پہ آؤندی ہے مولا فرماندے نے مقام تیسرا 17 چوتھا مولا فرماندے نے وما محمد الا رسول، کہو سبحان اللہ، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه ولن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ سارے مدنی
سینیا نو اج قرآن دے نور نہ روشن کرتے نہیں پتہ لگا ترجمہ سناوا آواز ہوتی ہے وما محمد الا رسول سبحان اللہ وما محمد الا رسول سبحان اللہ یعنی ہے میرے مقبول میرے ابھی وما ترک جایا کرو محبت کا اظہار کریا کرو قرآن کی عقیدت کا مظاہرہ کریا کرو وما محمد الا رسول سبحان اللہ پتہ ہے حاجی صاحب یہ مقام کدوں حاصل ہوا آتے مدرسہ کا پس منظر کی ہے تہے منظر کی ہے پیش منظر کی ہے جگہ دے پیر رب دے حبیب آمنہ دے لال پیکر حسن و جمال امام الانبیاء صاحب کعبہ کوثر او ادنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 3 ہجری نو میدان احد وچ گئے ہائے ہائے یہ کیوں گئے 2 ہجری میدان بدر وچ جیڑی بدر کی جنگ ہوئی کافروں اینی مار پئی اینی شکست فاش آ بچے نے بچا دے انہیں بڑا تنگ کیا ہاں جی تو میری طرف اینی شکست فاش ہوئی کہ کفر کی کمر ٹوٹ گئی بڑے بڑے رولسا بڑے بڑے لیڈر بڑے بڑے چودھری اور بڑے بڑے کفار کے سپاہ سالار ایسے مارے گئے ابو جہل ورگے جہنم رسید کر دیتے گئے 70 تے مار دیتے گئے 17 نو گرفتار کر لیا گیا انتقام دی اگ پڑکتی رہی یہ جذبہ انتقام جگہ دا کروٹا لینا رہا ایک وقت ایسا آیا سال دے بعد ظالمہ فروغ میں چڑھائی کر دیتی ادھر اپنے دفاع واسطے اہل اسلام نکلے خدا دی توحید دے سپاہی نکلے اللہ دی توحید دے علم بردار نکلے اور پیغمبر دے جانثار نکلے پر رب دا کرنا ہے جنا 100 حکمت اللہ تو ہی جاننا ہے کبھی تھلے دیا اٹھے پہ کبھی اٹھے دیا تھلے انجی ہویا رب نو انجی منظور سی آج جنا مسلمانوں نقصان پہنچے ہے ایک ویلا ایسا بھی آیا کہ جگہ دے پیر علیہ السلام دے سر مبارک تے لوہے دا خود ہے ایک کافر نے تلوار ماری اور لوہے دے خود دیاں کڑیاں سر وچ کن جاندیاں میں دمدان مبارک شہید ہو جاندے میں اور نبی پاک علیہ السلام بے ہوش ہو کے تے کٹوئے تے گڑے وچ ڈگ پیندے میں خون دیاں تتیریاں تے فوارے جاری میں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دیاں میں وہ اپنے ابا جی دا سر چک کے گود وچ رکھ دیا میں نالے آنسو دیاں لڑیاں گرا رہیاں میں آنسو بھا رہیاں میں تے فرماندیاں نے اس قوم میں میرے ابے دی شان نہیں سمجھی میرے ابا جی دا مقام نہیں سمجھیا جگہ دے پیر علیہ السلام بے ہوش نے گوری جلا جلا کے کپڑا سار سار کے شوا جڑی ہے وہ ابا جی دے زخماں دے وچ پردیاں نے پئیاں تے نالے دارو کے تار ہو رہیاں نے ادھر ایک کافر ظالم نے اعلان کر دیتا افواہ پھیلا دیتی او مسلمانوں الا محمدن قد قتلا تواڈے محمد نو قتل کر دیتا گیا ہے شہید کر دیتا گیا ہے یہ دبے شور پہ جاندا ہے صحابہ ذرا بدل ہو جاندے میں شکستہ خاطر ہو جاندے میں انہاں دے پیر اکڑ جاندے میں انہاں دیاں ہمتاں پست ہو جاندیاں نے حوصلے انہاں دے جواب دے جاندے میں وہ کئی دے ایسے آقا ہی نہیں رہا جگہ دا پیر ہی نہیں رہا وہ لڑکے کی گھرنا ہے ذرا کمزوری آ گئی حوصلے
سر پر سو گئے اور تو آواز ہوتی ہے اے میرے پیغمبر دے پروانے اور نبی تے آندے رہے تے جاندے رہے نبی تے آندے رہے تے شہید ہوندے رہے نبی تے آندے رہے وفاتا پاندے رہے پر رب دا جڑا دین ہے وہ نبی دی وفات تک واسطے دنیا تے نہیں آیا رب دا دین جڑا وہ جاری آئے رب دا دین قائم آئے آمنہ دا لال بھی آیا اے اگر توڑی دنیا تے جائے اے دی وفات تک رب دا دین نہیں بلکہ رب دا دین تے وقت تک رہے گا جب تک فقہ ہے جب تک ہوا ہے جب تک مکی ہے جب تک مکہ ہے اور کائنات کا نظام جب تک قائم تے دائم ہے قیامت یا قیامت تک رب دا دین جاری تے ساری رہے گا نبی دی موت دا نبی دی زندگی دا رب دے دین تے کوئی اثر نہیں پیندا پیغمبر اگر موت آ جائے یا پیغمبر علیہ السلام شہید کر دیتے جان تو دا مطلب یہ نہیں کہ تسی اسلام نو چھڑ دے اور اسلام نو چھڈنا گج کے بولے اسلام نو چھڈنا نبی تے اوندے رہے نبی جاندے رہے بولو نبی آتے رہے تو نبی اللہ پھر کی کرنا سو اور قرآن نازل ہویا اپنے سینے کھار لو اور ٹیپ ریکارڈ والو آج کے مضمون میں صحیح طرح ریکارڈ کر کے گھڑی گھڑی لگاؤ چوکوں سے لگاؤ مقامات دکانات سے چلاؤ تاکہ مسلک اہل حدیث کا چرچا ہو جائے پیغمبر کی عظمت کا نکارہ مچ جائے اور اللہ کی توحید کا کائنات گلگلہ مچ جائے دیکھو مقام نازل ہوگا میرے وقت دیکھنا نارے قرآن کی زیارت کرنا مولا فرمان کرنے محمد بول گیا وما محمد وما محمد الا رسول قد خلت من قبله الرسل وفإن مات أو قتل انقلبتم على عقبكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول قد خلق من قبلہ الرسل اب تو پہلے بھی رسول گزر چکے ہیں اب امات قتلا اگر میرے پیغمبر علیہ السلام اپنی طبی موت فوت ہو جاؤ او قتلا یا میدان جنگ میں شہید کر دیتے جاؤ ان قلبتم علی اور دسو تسی اپنی ایریاں تے پھر جاؤ گے وملی انقلب علی عقبیہ ولن یضر اللہ شیئا جڑا اپنی ایریاں تے پھر جائے اسلام تو منحرف ہو جائے اسلام نو چھڈ دیوے ارتداد اختیار کر لے اس بے نصیب نے اپنا بگاڑنا رب دا کوئی نقصان نہیں کرنا وسيجزي الله الشاكرين گھور بات پر یاد کرانا چاہنا صدقے جاواں قرآن تیری عظمت تو تیری شان تو تیری فصاحت تو تیری بلاغت تو تیری صداقت تو تیری کہکشاں تو تیری افاق تو تیری کائنات گیری تو تیری عالمگیری تو تیرے مان تیرے مطالب تو تیرے معانی تو اور قرآن تیری وسعت تو میں کر کے جاواں ایک ایک جملے وچ ایک ایک لفظ وچ ایک ایک حرف وچ دریا کوزے سے بند کر دکھا گیا
ایسے اشارہ ایک اور کر دیتا کہ آمرہ دے لال نو موت آ کے رہنی ہے، اور جگہ دے پیر نے موت دا پیالہ پی کے رہنا، موت کو لو اینا بھی بچنا آقا اماتا او قتلا لفظ موت آیا سوئے لوگ آخر آیا دے یزدانی آندہ رہا نبی نے وفات پائی ہے، جڑا آندہ نبی فوت ہو گئے نے وہ نبی دی توہین کرتا ہے۔ جی تو سنیا نہیں سپیکر آتے مساجد وچ جلسیات جلوسات وعظات تقریرات سٹیجات یہ بڑا کے تو سنیا بادشاہ وہابی بڑے گستاخ ہیں، آندے دیکھو جی نبی پاک علیہ السلام وفات پا گئے، میں تیرے کو پوچھنا قرآن دیا پروانے مینو صاف نہ جواب دے، رب کو ڈر کے آفائی ماں تھا کیا قرآن نبی دی توہین کرتا ہے؟ اب بولو تو صحیح، مینو اس کتاب دے اور تان والے دی قسم میں انہوں قرآن مانتا ہی نہیں جڑا قرآن مصطفیٰ دی توہین کرے، اور قرآن نبی دی توہین واسطے آپ بولو تو صحیح، خدا نبی دی توہین کر سکتے، مصطفیٰ اپنی زبانی اپنی توہین کر سکتا، قرآن صاحب قرآن دی توہین کر سکتا، اور میرا صدیق اپنے آقا دی توہین کر سکتا، اما صدیقہ اپنے سر دے صاحب ہی توہین کر سکتی ہیں، کوئی صحابی نبی دی توہین کر سکتا، کوئی تابعی اپنے مصطفیٰ دی توہین کر سکتا، میں اللہ کو ادنا جا مومن مسلمان نبی دی گستاخی کر سکتا، جے نبی دی گستاخی ہے تے ایمان نہیں، جے ایمان ہے تے نبی دی توہین نہیں، نعرہ تکبیر، جے نبی دی توہین ہے تے بولو ایمان، ایمان نہ دسو نبی دی میلاد دا دن ہوئے چلو مان لیا جی 12 نہیں میلاد ہے تہاڈی اج مان لئی، میں میلاد دا دن ہوئے تے نبی دی میلاد تے بھنگڑے چمٹے ناچ گپا اللہ تیرا لاکھ شکر ہے، اور جنہ کرنی قرآن سنائے گا میں کہتے رہا ہوں حضرت میں تو دیکھ رہا میلاد النبی سے جڑا طوفان بدتمیزی برپا کیتا گیا اور ہندو اپنے تہوار سے کر دے، سکھ اپنے تہوار سے کر دے، خدا دی قسم وہ لوگ دیکھو دیوالی میں بیساکھی مناتے ہیں، پنجا صاحب جاندے نے، ننکانے آتے نے، رنگیر سنگھ دی مری تے جاندے نے، بسنت مناتے نے، اور سکھ تے ہندو ایک دفعہ سب کھانے میں جنہیں تو ایک کا میلاد النبی اٹھتے موج میلہ کیتا، ہندو ویکھ کے حیران ہو گئے میں، سکھ ویکھ کے پریشان ہو گئے میں، میرا سلوک تو نبی دی میلاد سے کیتا۔ جڑا نہیں مناؤں اور میں پوچھنا میرے صدیق نے 2.25 سال خلافت کی یہ دن منایا، اسی طرح بولو میرے فاروق نے 10.5 سال خلافت کی 10 سال میں 10 دفعہ میلاد کا دن آیا، میرے فاروق منایا، اور سمندری والے اگر اپنے باپ جڑا فتویٰ یزدانی پہ لانے وہ لا ابو بکر صدیق سے
ذوالنورین میرے نے 12.5 سال خلافت کی ہے، 12 سال میں 12 دفعہ دن آیا، میرے ذوالنورین نے منایا. ذوالنورین نبی کا گستاخ ہے. حیدر کرار نے 6 سال خلافت 6 دفعہ دن آیا، میرے حیدر کرار نہیں منایا. آخر حیدر کرار مصطفیٰ کا گستاخ ہے. سعد نہیں منایا، سعید نہیں منایا، زبیر نہیں منایا، طلحہ نہیں منایا، خبیب نہیں منایا، اور میاں حسن نہیں منایا، حسین نہیں منایا، کعبہ میں خدا کی قسم کسی صحابی نہیں منایا، امام ابو حنیفہ نہیں منایا، امام شافعی نہیں منایا، احمد بن حنبل نہیں منایا، امام مالک نہیں منایا، پیر عبد القادر جیلانی بھی نہیں منایا. آقا پیر عبد القادر جیلانی نبی دا گستاخ ہے. تیری سویرے کھیر بند نہ کرائی دے. اور بابا پیر جیلانی نے آگیا جی نبی دا گستاخ ملاد نہیں جی کر دے. سانو یار بھی کنے پانی ہے میرے پتہ ساڈے تے لانا میں سارے تے لا. نبی دی توہین ہائے قوالی. اج سنا سمجھ والو کہ قوالی کدھر ہے تے قرآن کدھر ہے. اج فیصلہ کر کے جانا قرآن کدھر ہے تے بولو قوالی. یہ آتا کدھر اتریاں تینوں میں دسنا سمجھایا. جداں دے پیر علیہ الصلوۃ والسلام دی موت دا اعلان ہو رہا ہے میدان احد تو مینوں ہوں یاد آیا بخاری شریف اندر موجود ہے یہ جداں دے پیر علیہ الصلوۃ والسلام 12 ربیع الاول دنیا تو کوچ کر جاندے نے تو میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی دی چارپائی پہ کھلو کے وہ تو بھی یہ ہاتھ پڑھی. پتہ ہی دن 12 کا ایک پروانہ ہوگا شدت غم یا جذبات سے محبت یہ نہیں ہے. میرے بات پکڑا ذرا فرماندے کی نے حضرت فاروق اعظم کہو رضی اللہ تعالی اسی بات بھی آرام نہ ہو. فرماندے نے مات رسول اللہ مات رسول اللہ کے رسول نے وفات نہیں پائی. وقت بڑا نازک کے حالات کا تقاضا ہے. میرے صدیق کھڑے ہوئے موقع نو بانٹیا وقت نو جانچیا. وقت کا تقاضا ایسا ہے باطول جنازہ ہے شدت غم ہے اور یہاں کھڑے ہوئے اللہ کی حمد و ثنا بیان کی تھی کہ میرے صدیق فرماتے نے سونا پرانے من کون منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت. بخاری کے لفظ نے نام ملن کہ میں یزدانی مجرمہ فرماتے نے صدیق اکبر رضی اللہ تعالی نے من کون منکم یعبد محمدا فإن محمدا قد مات. اور جڑا تواڈی چوں محمد دی عبادت کردا ہے او دا رب تے اج قد موت آمنہ دا لال تے فوت ہو گیا. قد موت قد یہ ابو بکر صدیق موت کا اعلان کر کے نبی دی وفات کا اعلان کر کے نبی دی توہین پہ کرتے ہیں. گل دلال نہ کر اگر لفظ پورے کو جوڑا تو میں مجھے جو صدا چار دیا میری صدا نہ میرے صحافت اندر میرے
صدیق دے الفاظ تے میں گناہگار ہاں فرماندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات اور رب تے فوت ہو گئے تے جدا رب ہوگا جڑا دی عبادت کردا فإن اللہ حی لا يموت اور رب نو موت نہیں ہونی ہمیشہ واسطے زندہ ہمیشہ ہمیشہ زندہ رہے گا تے نال فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين میرے صدیق نے عید بڑی جگہ دے پیر دی چار پئی ہوئی ہے ہائے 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 اج تاریخ 12 ربیع الاول دی دل سوموار دا آقا دے لال دی چار پئی ہوئی ہے موت دا پیالہ نوش کر لیا میرے برادر ہن میں تیرے کول ایک فیصلہ سمندری والے اللہ کرنا وا کہ تیرے مولوی دا پیو مر جائے اور پنڈا والے شہر والے تے مولوی کا سویرے پیو مر جائے مولوی کا پیو مر گئے ماں کی بیبی مر گئے گھر بھی مر گئے نہ پوچھنا کوئی مولوی کا مر گئے پیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شہر ربانی حضرت علامہ حبیب الرحمن یلسانی شہید رحمۃ اللہ علیہ کا یہ سمندری کا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مضمون چل رہا ہے۔ جزاک اللہ، خود بھی سنیں، دوستوں کے ساتھ شیئر کریں۔ یلسانی شہید میڈیا سروس 0341999288۔ السلام علیکم۔ تیرا مقتدی لڈو ونڈے بھنگڑے پائے خوشیاں منائے تو آکھے گا مقتدی میرا حلال دا نہیں تو میں پوچھنا 12 نو آمنا آئے فاطمہ دا ابا وفات پا جائے کہ تو لڈو ونڈا چنگا لگنا خوشیاں مناؤں چنگا لگنا اب بولو تپڑے کھڑکاندہ پھب نے تو پھر مار اپنا پیو پھر میں لڈو ونڈا بس تو خوشیاں ادھر منائیاں فاطمہ یتیم دے آنسو کون پوچھتے گل ہسن والی نہیں گل حقیقت دی ہے گل حقیقت دی ہے گل حق دی ہے گل انصاف دی ہے تیرا باپ مرے نانا مرے تیرا سونا مرے تیرا دادا مرے اس دن تو لڈو نہیں ونڈتا چراغا نہیں کرتا دیگا نہیں پکاؤں خوشیاں نہیں منا جھنڈیاں نہیں لاؤں جلوس نہیں کرتا ٹپتا نہیں نچتا نہیں تپڑے نہیں کھڑکاؤں قوالیاں نہیں کراؤں اور فاطمہ کا ابا ایڈا ہی رہا ہے کہ جدن میری اما فاطمہ کا باپ دنیا تو تر جائے تو سارے کھیکڑ کرنا ساریا موج میلا ادھر کرنا سارے بھنگڑے ادھر مارنا ساریا خوشیاں ادھر منانا لڈو سرینیاں ادھر تقسیم کرنا کہ چنگا ہے فاطمہ کا ابا دنیا تو تر گیا تو آخنا یزدہ نہیں میں نہیں مانتا انہیں وفات پائی ہے تو نبی فوت ہویا اور میں پوچھنا تو نہیں مانتا تو یہ تو مان لیا کہ فاطمہ بھی ابے نے وفات پائی میں کہا چل تھی تو نہیں مانتے میرا تو وفات مانتے ہو تو تھی 12 نو رویا ہی کرو میں کیا
وہابی نہ روے، قرآن دا پروانہ نہ روے، مصطفیٰ دا لاڈلا نہ روے، اہل حدیث 12 وفات کہ ندیاں بہ جان، نالے بہ جان، سمندر موجزم ہو جا، دریا پڑ جا، لیکن کعبہ دے خدا دی قسم اسی روندے نہیں، اس واسطے کہ آمنہ دے لال نے اجازت نہیں دیتی، اور جگہ دے پیر نے فرمایا کسے بیوی دا حامد مر جائے، کسے باپ دا بیٹا مر جائے، کسے بیٹے دا باپ مر جائے، کسے دھی دی ماں مر جائے، کسے ماں دی بیٹی مر جائے، کسے پیر دا مرید مر جائے، کسے مرید دا پیر مر جائے، اور کسے آقا دا غلام مر جائے، کسے غلام دا آقا مر جائے، کسے سورے دا جوائی بہت ہو جائے، کسے جوائی دا سورا بہت ہو جائے، بلکہ کسے امتی دا نبی وفات پا جائے، آمنہ باللہ نے فرمایا جو 3 دن کے بعد شو کرے گا میری امت دے وچوں ہی نہیں۔ اور جیڑا 3 دن کے بعد سوائے بیوی دے سو کرے گا میری امت وچوں 3 دن کے بعد سو کرنا ناجائز تے حرام ہے، تے 1400 سال کے بعد اسی کیویں سو کر سانو سوگ دی بھی اجازت نہیں۔ 12 ربیع الاول نو فاطمہ دے ابا دنیا تو گئے، اور مجھے یاد آیا سن ذرا، دروازہ کھٹکھٹایا، اور والا آیا، علامہ لوسی نے لکھے اور والا آیا، اللہ نے آخیا اسرائیل حرب بے جریب، اور جا میرے مصطفیٰ کے دروازے سے جی اجازت نہ ہوئی تو واپس آ جائے، دیکھیں میرے آقا بھی تھا عظمت مقام۔ دروازہ کھٹکھٹایا، سیدہ فاطمہ فرماندیاں نے ابا جی غسیل شام تے اندر آن دی اجازت منگدا، نے آخیا تینوں اندر آن دی اجازت نہیں، اور پھر منگدا ہے، میں آخیا تینوں اندر آن دی اجازت نہیں، اور پھر دروازہ کھٹکھٹاؤں ہے، تو اونی دیر تک میرے ابا جان ہوش وچ آندے نے تے پوچھدے نے فاطمہ کی گل ہے؟ ابا جی جا اے رابیو، کوئی ارابی آیا یا تہاڈا کوئی صحابی آیا ہے، وہ بیمار پرسی واسطے آیا ہے، تہاڈی عیادت داری واسطے آیا ہے، تے جگاں دے پیر فرماندے نے اے میری پولیے بیٹی فاطمہ، مینوں ہن جبریل نے دسیا ہے کہ میرے دروازے دے اوتے کوئی میری بیمار پرسی واسطے نہیں آیا، کوئی رابی تے صحابی نہیں آیا، بلکہ فاطمہ اج میرے دروازے تے وہ آ گیا جڑا بچیاں نو یتیم کردا ہے، سہاگراں دے سہاگ لٹدا ہے، شہراں نو ویران کردا ہے تے قبرستاناں نو آباد کردا ہے۔ ابا جی کون آیا؟ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا، اے ربی مائی اے یتیم جو کردا بالا، اج کرن تو سانو آیا، اے ماں پیو کولو بال نے لجاوے زور لگا کے، اج حسن حسین عیال میں تھو جدا کرانا آیا، اج صاحب ساجن بتائی بیوا کر دکھلاسی، اج ملو تینوں بیٹی پیاری وقت بٹھانا آیا، آباد کو نندا ہے گھبراؤ شہر کراں اجاڑے، موت پیالہ پلاوے شبنا، اج مینوں پلاونا آیا۔ اندر آئے روح قبض کی تھی، روح پرواد ہوئی، دن سوار میں اٹھی بولو، دن سوار میں ربیع الاول کی 12 تاریخ ہے، روح پرواد ہو گئی ہے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے
اور سمندری والے اگے خدا دا اعلان سنے، قرآن دا بیان سنے، صدیق دا اعلان سنے، اور صدیقہ دا اعلان بھی سن لے۔ بخاری شریف دی روایت چار پڑی ہوئی ہے، 12 ربیع الاول ہے تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں میں توفی النبی صلی اللہ علیہ وسلم، توفی النبی، اگر لفظ بخاری شریف نہ ہو تو میں مجرم فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین شہری ونہری۔ ترجمہ تینوں آندا ہوندا تو ٹپ جاندا۔ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی، میرے وال دیکھنا، میرے وال، فی بیتی وفی یومی وبین الشہری ونہری، 12 ربیع الاول ہے۔ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر علیہ السلام نے وفات پائی، ادھر گھر میرا سی، ادھر بیویاں چواری بھی میری سی، ادھر حجرا میرا سی، تے جگہ دے پیر نے ایتھے سر رکھیا سی تے روح پرواز ہو گئی۔ اور ایسا صدیقہ نبی دی توہین بھی کرتی ہے، بولو یادی ہے توفیا فوت ہو گئے، بولو توہین کرتی ہے، لفظ موت استعمال کرتی آتی ہے، وفات پا ہے۔ اور ایسا صدیقہ تینوں صدیقہ تینوں صالحہ تینوں فاضلہ تینوں محدثہ تینوں عالمہ تینوں زاہدہ تینوں عابدہ تینوں محدثہ تینوں فقیہہ کہ نبی دی محبوبہ آدیاں نے گواہی دیندیاں نے ایتھے سر سی نبی دا۔ بیبیوں اور بیبیوں سنو، محبت دے انداز میں، پیار دے انداز میں، اور نہیں سمجھی کہ لوگ کیا کھیں گے۔ فرمادیاں نے بین سہری و نہری، جدوں دے پیر دا سر ایتھے سی تے روح پرواز ہو گئی۔ گود صدیقہ دے وچ لیٹے میں آخری ویلے، اور میں تے کہا کرنا جدوں مکہ مدینے جانا ادھر گود صدیق دی ہے، جدھر دنیا تو قبر سے جانا ہے ادھر گود بیٹی صدیقہ دی ہے۔ کہو سبحان۔ تقسیمہ نے، ونڈا نے، قسمتہ نے، نصیب نے، پاگ اپنے اپنے ایمان دسو سمندری والوں، جدھر مکیوں میرے آقا جا رہے نے مدینے، غار وچ گود صدیق دی ہے، سر مصطفیٰ دا سر، بولو سر گود، یہ دشمن دی گود، بولو تو صحیح، کیا محترم بھائی صاحب دشمن دی گود ہے؟ تو گل میں پوچھنا، میں مشکات دی ورگردانی کر رہا تھا، وہ چاہیا کہ جدو خاصہ اندر گھر بچ گئے گود صدیق دی ہے تو سر رکھیا سو گئے، کی ہوا؟ بولو کی ہوا؟ بھائی صاحب دشمن دی گود نیند پیندی ہے، بولو تو صحیح، اور کیوں جی دشمن دی گود نیند پیندی ہے، جب آ جاتی ہے تو اج رات میری گود میں سو کے وکھا۔ وکیل لوریاں کہہ رہی ہوئی ہیں گود صدیق دی، سر مصطفیٰ کا، گود غلام دی، سر آقا دا، اور صدقے جاوا گود میرے صدیق امتی دی، سر آقا نبی دا، اور میں تے کہا کرنا گود سواری دیے، سر سوار دا،
گود مرید دیے سر پیے جائے دشمن کی گود میں نینداں پیندیاں تے میرا بابا عبدالستار آندا نیند پہ کے کہو نیند بابا جی کہندے نے فرماندے نے یار اندر شن بات سوراخا اور جو نظریہ چادر پاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں دشمن کیا کرتا ڈنگ کی سپ بکر کنجو ہو گیا جاواری قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے اکباری کیا ویکھو وچ گریاں داری دوست درد رنجانا لال محبت ابو بکر ویکھے نبی ربانا حکم کیتا یار پیارے کی ضمانت پیر اٹھا کر سپ وکھایا ایس ڈنگیا جے مینوں ابو بکر نو درد مکانے لب حضرت میں لائی دور درد ہویا اس ویلے کہ پیر نہ رہ گئی کائی جب مکے مدینے دار نے گود صدیق دی ہے جدوں دنیا تے قبر تے جا رہے نے وہ تو گود صدیقہ دی ہے فرماندیاں نے نال وجمع اللہ بین ریکی ورگی اللہ تیرا ایسا صدیقہ تے لکھے سامنے کہ آخری ویلے تو میرا تے محمد دا تھک بھی کٹھا کر دیتا ہو اما جی اسی نہیں سمجھے تھک کیویں کٹھا ہوا فرماندیاں نے میرا پڑھا میرا ویر ماں جمیا عبد الرحمان مسواک لے کے آیا اللہ دے پیغمبر نو مسواک نہ بڑی محبت ہے آخری ویلے اج 14 دن ہوئے نے بخار اترتا ہی نہیں نبی دا تاپ اپرنا نبی دا بخار اتردا 14 دن ہوئے نے مصطفیٰ دا بخار اتردا 28 سفر نو چڑھیا پیا اج 12 ربیع الاول ہے آخری دن سا کوئی ہے زندگی دی رمق کوئی ہے دم کوئی ہے آخری ویلا ہے مسواک لے کے آندا ہے آپ فرماندے نے ایسا مینوں مسواک اپنے ویر کولوں لے کے دے نہ مسواک اپنے ویر کو لے کے دیتی جدوں دے پیر دے منہ چ پائی کمزوری بخار نے نہیں کر دیتی ہے مرد نے نیل کمزوری کر دیتی ہے فرماندیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسواک چت دینے تے چٹھی جاندی ہی نہیں ابا جی فرماندیاں نے میں مسواک اپنے منہ وچ چبائی مینوں آندے ایسا تو مینوں نرم کر کے دے میں اپنے دنداں نال مسواک چبا کے تے آمنہ دے لال دے منہ وچ پائی تو فرماندیاں نے جمع اللہ بیدری کی وری گئی آخری ویلے اللہ نے میرے ٹھکروں تے نبی دے لابے دہنوں بھی کٹھیاں کر دیتا ایمان نہ دس سارا مذاق ہی ہے یہ ساریا کہانیاں ہی نہیں سمجھا میں سمجھانا سیدہ فاطمہ رضی اللہ تعالی کر دی گواہی کر دی میں بات دی نہیں سناتا سمندری دی گواہی نہیں پانتا کسی مردہ ملوانے دی گواہی نہیں سناتا کر دی گواہی فرماندیاں میں 12 ربیع الاول جدہ تو لڈیاں پائیاں نا خوشیاں منائیاں ادھر پہ فرماندیاں نے سبت علیہ مصائب لو اللہ سبت علی
فرماندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے تو ابا جان بیبیاں 12 ربیع الاول دا دن جنہاں لوکاں خوشیاں منائیاں فاطمہ فرماندیاں نے ابا جان پیارے میرے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائی ہاتھ یتیماں دے سر اتے تیرے گاؤن کیڑا ہاتھ یتیماں دے سر اتے تیرے گاؤن کیڑا میں بھی اج یتیم ہوئی پایا ہی بات نکھیرا مدینہ منو سنجا پیا چوفیرے لا چلنا منو اپنے باپ پیارے میرے سوالو وفا کوئی اگے منگل میرے آقا دی 4 پئی رہی بدھ تک پئی رہی 3 دن تک میرے آقا دنیا دے وفات دے بعد موجود رہے 3 دن دے بعد دفن کیتے گئے اور میں پوچھنا وا ان 3 دنوں دے وچ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے اپنا ہاتھ ہلایا بولو کیوں جی میرے پیغمبر نے کھانا کھادا میرے آقا نے پانی منگیا سوموار منگلوار بدھ دا دن میں پوچھنا 3 دن 4 پئی رہی ہے سمندری والے میں پوچھنا کیا میرے پیغمبر نے 5 طرح 15 نمازاں چو کوئی نماز پڑھائی مسلح تے امامت کرائی بولو تو صحیح بیٹی فاطمہ دی گل دا جواب دیتا ایسا صدیقہ دے رول دا جواب دیتا صدیق دی گل دا جواب دیتا حسن حسین دے آنسواں نو پونجیا بولو تو صحیح اج دفن کر دیتے گئے بدھ دا دن دفن کر دیتے گئے مسکات کھولی پھولی اور دیور گردانی کری ظالمہ ویہتے گئی بدھ دے دل دفن کیتے گئے صحابہ نے غسل دیتا کفن دیتا ہائے ہائے غسل دیتا تے کفن دیتا بولو زندہ نبی نو دیتا تیرا پیو زندہ پیو کفن دیا چادر جا کے پہنا پھاٹے پہ لگا کے لو سمجھا کرا بہت دادے نے مٹی پائی بہت پڑھ کے مٹی دے سٹے تے مسکات میں لکھیا سیدہ فاطمہ دروازے نہ لگیاں نے تے نعرے فرما دیاں نے یا ارسو اتابت انفسکم انتاز تراب علی رسول اللہ مینوں تے دس تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا جدوں بک پڑھ کے مٹی دے تساں میرے ابا جان تے پا دتے مینوں تے دس تواڈے
کیویں برداشت کر لیا جدو بک پڑھ پڑھ کے مٹی دے تسا میرے ابا جان سے پا دیتے فرماندیاں نے لوہن سے بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڈوائے ایسے سونے مکرے کیوں کر اندر خاک چھپائے تسی ایسو پاک نبی تو جانا کول گماؤں دے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپاؤں دے سن سن گاری ذکر نبی تھی اکھنیر باول اور لچار تمامی اگو اے جواب سناول وس نہ رہ گیا کچھ ساڈے تے وس گیا تقدیراں اس ہوا سے گم ہو گئے بھول گیا تقریراں اسلام قبر گئے اور مینو کعبہ دے خدا دی قسم اج مدینہ منورہ جیڑا روضہ ہے وہ زندہ نبی دا نہیں وہ وفات پائے پیغمبر کیوں جی زندیاں دیا قبر ہوتی نے بولو باہر میں ٹبر بولے زندہ نبی دی قبر ہو سکتی ہے تو نبی دی قبر آج دفعہ 12 ربیع الاول شہر شہر بنائی کیونکہ اتنے بھی بنی کہ نا مصنوعی قبر بنیا کہ نہ گنبد خضرا کا نقشہ حاجی صاحب بنیا کہ نہ میں دیکھا کاموں کی منڈی گتے کا لکڑ کا نبی کا روضہ بنایا گیا نبی کی قبر 12 نو بنائی گئی تے 13 نو اپنے ہاتھوں نال ٹائی گئی آخو لعنت آخو لعنت تو نبی دی قبر اپنے ہاتھوں نال بنائی تے ہاتھوں نال ٹائی تو نبی دی قبر بنائی گنبد خضرا بنایا لکڑی دا بنایا گتے دا بنایا اور تو کاغذ دا بنایا اپنے ہاتھوں آندے نے جی بھابیاں دی حکومت آئی انہاں ولیاں دیا قبراں ٹا دنیا تو نبی دی قبر ٹائے آپ بنائے نوریا اور نورو نبی دی قبر ٹان والا نبی دا سجن ہو سکتا خدا دی قسم موج میں جاتا قوم پاگل بنایا الو بنایا کوئی گو اگے میں بیٹھے کوئی پتہ نہیں حق کیے باطل کیے سچ کیے جھوٹ کیے نور کیے ظلمت کیے پھل کیے کائے کیے توحید کیے شرک کیے کوئی پتہ نہیں قرآن کیے موت میں میرے بچہ پسند کرتی اتنا اتنے اڈے دے کٹے ہو گئے سمندری دے اڈے دے کٹے ہو گئے ادھر 10ویں دا گھوڑا تے ادھر 12ویں دا ٹھنڈا لگا ہوتا سی دونوں کٹے ہو گئے اور ٹھنڈا 12ویں دا ہوتا 10ویں دیا گھوڑیا سنا تیرا کی حال ہے آتا میرا حال سے چنگ پہلو تو سنا آتا نہیں واری پہلو تیری آتی ہے تو سنا گھوڑا آتا میرا حال بڑا چنگا سارا سال تے مینوں منن والے میریاں مارشاں کردے مینوں سلامیاں دیندے ونڈے پاندے پوڑیاں پاندے دانے پاندے چنے پاندے میریاں مارشاں کردے اور جدن 10ویں محرم ہوندی ادھر میرے تھلیوں لنگ دے ادھر ہی میرے تھلیوں سنڈیا تو سنا انہاں میرا حال بڑا مندا بڑی پیڑی قسمت ہے کہ کدی تے مینوں ہلے جو لیندے نے سارا سال کدی سہاگا مارتے ہیں اور میری بد قسمتی ہے جدھر 12 میلاد آتی ہے اس
उधर गड्ढे मेरे जो लेंदे ने 50 मरवाने मेरे तो उधर भी चढ़ जाते हैं 50 मूल्य उधर भी मेरे को घोड़िया तेरे ते उधर थले लगते ने पर 12 मिलाद उधर ही मरवाने मेरे उत्ते चढ़ जाते मजाक है नबी की तवहीद है मुस्तफा की तौहीद है हिंदू शर्मा में सिख हैरान ने जिन्हें तू त्योहार मनाया हिंदू भी इंज त्योहार नहीं मनाते और खुदा की कसम ईसाई अपना बड़ा दिन भी इंज मनाते हैं दिसंबर की 25 ईसाइया बड़ा दिन मनाया कि नहीं बोलो वो भी इस तरह नहीं मनाते अपने नबी का दिन जिन्हें तू मना और गिरजिया में जाके इबादत करते हैं जिन्हें भी उन्होंने इबादत है इबादत करते हैं कोई भंगड़े नहीं पाते कवालियां नहीं कराते अमीया सौदे गड्ढे नहीं करते लुटियां नहीं पाते तू ईसाइयां को शर्मा देता को अकल कर को होश कर को शर्म कर को साजा नबी दी इज्जत चुकी करता नबी भाई सब चुकी करता और नबी दी तो ही मौज मेलिया नबी की इज्जत बनती जे तू मिलाद मनानी है मैं दसना किवें मना दरूद पर की कर धोता चाहिए 12 रबीउल अव्वल नबी ते दरूद पर 9 रबीउल अव्वल नबी ते दरूद पर तू चल 12 आना और नमाजी 12 रबीउल अव्वल नबी की मिलाद मनानी है मसीते आओ और मिलावटा करनी छड़ दो अज नबी पैदा होया ओदी खुशी में ओदी मिलाद की खुशी में झूठ बोलना छड़ दो और बदमाशो नेकोकार बन जाओ बेनमाजो नमाजी बन जाओ तारीख केड़ी है की है बनया की है हकीकत की है खराफात की है हमने तेन दसा ऐसा तो आवाज आती है वमा मुहम्मदुल इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रसूल अफ़इन माता अव कुतिलन क़लबतुम अला गादिकुम वमन यनक़लिब अला अक़बैहि फलन यज़ुरल्लाह शैआ वसयजज़िल्लाहु मेरे आका है तेन कौन सुने नहीं जब तक खजरा मैं सुनाया शुरू मुहम्मदुर रसूलुल्लाह छल है मुहम्मदुर रसूलुल्लाह सीने थर जान मुहब्बत दे रावे पर जान चर्चे हो जाओ मुहम्मदुर रसूलुल्लाह सबके जाना मैं कुर्बान जाऊंगा मुहम्मद नाम का थोड़ा आपको नाम का चेहरे का हाजी साहब जबान का भी गलबात का भी अकीदे का भी अमल का भी मुहम्मद सोना ही सोना को मुहम्मद नबी की शान साढ़े को तो जब लखा सरकार बनाई नबी की शान की समझे टप्पिया नदिया नहीं कुरान नबी की शान है ना दसो मुहम्मद तो तेरा नाम की ये पीरा दिता घोड़े शाह झोटे शाह कट्टे शाह लसूड़ी शाह तूड़ी शाह अल्लाह प्याले शाह चाटी शाह बोतल शाह ईमान दसो एक नाम है
ਉਹਨਾਂ ਨੇ ਬਲੀ ਵੇਖੀ ਰਹੀ ਨਾ ਜਿਵੇਂ ਸਾਰਾ ਚਿੜੀਆ ਘਰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਹੁੰਦਾ। ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਪਕਾਉਂਦਾ ਚਲਾ ਜਾ, ਇਹ ਹੋਈ ਗੀਤ ਸਮਸਾਮ ਗਾਉਂਦਾ ਚਲਾ ਜਾ। ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਬੜੀ ਆਨ ਵਾਲਾ, ਉਹ ਕੁਰਾਨ ਵਾਲਾ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ। تو بس سمسام سے گیت گاؤندا چلا جا، محمد محمد پکاؤندا چلا جا۔